السلام علیکم۔ گڈ مارننگ، گڈ مارننگ سوہنیو۔ کیسے ہو تسی سارے؟ لو بھئی، باہر بڑی ٹھنڈ اے، ٹھنڈی ہوا چل رہی اے۔ بارش تھوڑی تھوڑی ہو کے ہٹی اے، لیکن ہوا خاصی تیز اے۔ دوروں وی تہانوں نظر آ رہیا ہونا آسمان بڑا بدلو بدل ہویا اے۔ تے اسی وی بس بھئی جا رہے آں، اج رافع دی برتھ ڈے وے تے اسی رافع دی برتھ ڈے واسطے تیاری کر رہے آں۔ ایہہ سوٹ میرے کول پیا سی بھئی، اکلوتا سوٹ بچیا سی جیہڑا پان توں بچ گیا، میرے سمجھو ظلم و ستم توں بچ گیا سوٹ جیہڑا نا۔ تے ایہہ فیر کڈھ لیا۔ لان دا سوٹ اے، پر ایہہ وے کہ چلو میں کہیا گھر وچ ہی اے، کوئی نئیں، چل جائے گا تے اسی کھچ کھچ کے گزارا کر لواں گے۔ ایہہ میں رکھیا سی عید واسطے، عید تے فیر نئیں پایا، عید تے بہت زیادہ ٹھنڈ آ گئی سی تے اسی پا لیا سی دوسرا سوٹ۔ تے ہن اسی ایہنوں پاواں گے۔ ایہہ میں جو پاکستان گئی ساں، اوتھوں میں خریدیا سی اور سلوایا سی ایہہ ڈوری شوری لا کے۔ تے ہن اسی ایہنوں پانے آں بھئی دیکھنے آں اج کہ کیسا لگتا ہے، کہ ہم صحیح لگ رہے ہیں کہ نہیں، کیونکہ رافع دی برتھ ڈے وے تے بھئی سپیشل تیاری تے سانوں کرنی پئے گی۔ اج میں اپنی جھمکیاں وی کڈھ لئیاں نیں۔ میں کہیا رافع دی برتھ ڈے وے، چلو بھئی جھمکی شمکی پا کے اسی تیار ہو جائیے۔ تے نال میں اپنی چیناں وی کڈھیاں نیں، بہت دن توں میں اتار کے رکھیاں ہوئیاں سن، مڑ کے پائیاں ہی نئیں۔ تے ایہہ اپنے میں کڑے کڈھے نیں، میں کہیا پا لاں، پاکستان جان لگے ایہہ میں اتار کے رکھیاں سن چیناں، اس توں بعد آ کے پائیاں ہی نئیں۔ تے ہن میں سوچیا چلو بھئی اج موقع ہوئے تے اج پا لئیے۔ تے اوہنوں پا لینے آں، شاید میں دوویں پا لواں، شاید اک پاواں، بہرحال میں کڈھ کے رکھیاں نیں۔ تے ہن اسی اپنی تیاری شروع کرن لگے آں۔ چلو بھئی، سوٹ اسی پا لیا وے، تیار ہو گئے آں اسی۔ بس تھوڑی جیہی ساڈی تیاری رہ گئی اے کہ ذرا جیہڑا سرخی شرخی اسی لانی اے تے اسی جیہڑا اپنا زیور پانا وے۔ تے پہلوں میں لا لینی آں حسب معمول اپنی پیاری جیہی کولڈ کریم۔ اسی کولڈ کریم اپنی لا لینے آں حسب معمول، کیونکہ اس توں بغیر تاں بھئی میرا تے گزارا نئیں ہوندا۔ اسی چھیتی چھیتی تیاری پھڑنی اے، کتے جانا وے اور سجاوٹ وغیرہ وی کرنی اے، تے اس توں بالکل کوئک اسی جیہڑا نا کرنی اے تیاری اپنی، کہ جیہڑا 2 منٹ وچ اسی تیار ہو کے اسی دوڑنا وے ایتھوں، کیونکہ رافع ویٹ کر رہیا میرا، تے اسی فیر ہن پہنچاں گے اوتھے۔ اچھا، اس توں بعد کی اسی کرنا وے؟ چلو، کاجل تے پایا ہویا وے، ہیگا وے تھوڑا، میں سویرے اٹھ کے پایا سی، اکھاں چ ہیگا، کیونکہ ہن فی الحال اوہ میرا نیچے پیا وے کاجل، کیونکہ میرے بیگ وچ ہوندا وے۔ اسی پا لینے آں کانٹے۔ اللہ کرے میرے کناں چ درد نہ ہووے۔ ویسے جدوں میں بچپن وچ، بچپن کہہ لو، جوانی کہہ لو، اودوں میرے کناں چ بڑا درد ہوندا ہوندا سی۔ میں کوئی وی کن چ چیز پا لینی ساں نا، تے درد ہوندا سی۔ لو بھئی، اسی پا لئے کانٹے۔ تے ہن میں سوچ رہی آں کہ ایہہ والی چین پا لینی آں، دوسری فیر چھڈ دینے آں۔ اک ہی کافی اے، منڈا ساڈا خوش ہو جائے گا، سپیشل بچہ ساڈا، تے اسی سپیشل اوہدے واسطے تیاری کر رہے آں۔ ہن اللہ کرے میرے کول بند ہو جاوے پچھوں ایہدا کنڈا۔ شکر اے، شکر اے، چلو وی بند ہو گئی۔ چلو ٹھیک اے، ایہہ وی ہو گیا۔ تے ہن اسی لا لینے آں چھیتی چھیتی پرفیوم۔ نال پرفیوم لانا اے تے نال اسی والاں نوں باہنا اے، کیونکہ وال میرے ہلے گلے نیں، ہلے میں ایہناں نوں بنھاں گی نئیں، کیونکہ گلے نیں وال تے بالکل ایس طرح ہوئے پئے نیں۔ تے وال وی بڑا شدید قسم دا منگ رہے نیں پاکستان جانا۔ پاکستان جاواں گے، اوتھوں اسی کٹنگ کرواواں گے۔ پاکستان آندے ہی میں کٹوا کے آ گئی ساں، تے ہن فیر جدوں پاکستان جانا اے، اوتھوں ہی میں انشاءاللہ میں کٹنگ کروانی اے۔ چلو بھئی، اسی ہن خوشبوآں چ، ہاں ہاں ہاں، خوشبو بڑی سوہنی اے بھئی، بڑی چنگی خوشبو اے۔ ایہہ ہو گیا تے چلو بھئی، ہن اسی لائیے لپسٹک تے دوڑیے، چھیتی کریے۔ چلو بھئی، لگ گئی۔ ایہہ ہو گئی ساڈی تیاری کمپلیٹ۔ تے اسی ہن نکلن لگے آں رافع ہاؤس واسطے کہ رافع نوں جا کے اسی فیر وش کراں گے، دیکھاں گے رافع دے نال اوہنے کی سجاوٹ کیتی اے، جیہڑے غبارے شبارے کل لے کے آئے نیں، اوہناں نے کی سجایا، ہو سکدا نہ سجایا ہووے تے رات نوں اوہنے سجا لیا ہووے۔ بہرحال جا کے دیکھنے آں۔ ساڈی چھوٹی جیہی فیملی تے چھوٹے جیہے، کی کہندے نیں، اسی اوہ کر رہے آں چھوٹا جیہا اک بنا اپنے بچے نوں خوش کرن واسطے۔ تے اج سانوں یوسف اور مصطفیٰ اور یحییٰ بہت یاد آ رہے نیں۔ اوہناں بچے ہوندے سن، بڑا شور ہوندا سی اوہناں دا، اوہناں نوں بڑا ہوندا سی، غبارے پھیلا رہے نیں، کر رہے نیں۔ پر اج شدت دے نال فرسٹ برتھ ڈے ایسی کوئی ساڈی فیملی دی آئی اے کہ اسیں سب اکٹھے نہیں آں، تے شدت دے نال اوہ لوک یاد آ رہے نیں۔ بہرحال ایہہ وے کہ اسیں ہن چلنے آں، اوہناں نوں نال نال اسیں شامل رکھاں گے تے فیر تہانوں میں اوتھے پہنچ کے تہاڈے نال گل کرنی آ۔ فی الحال میں ایتھوں اپنا چکاں نیچے جا کے بیگ تے فی الحال لئی، فی الحال کہہ رہی آں بائے بائے۔ تے نال نال تسیں دیکھنا وے تے نال نال تسیں کمنٹ ضرور کرنے نیں تے میری جھمکی دے بارے چ وی ضرور دسیو کہ میری جھمکی تہانوں کیسی لگی۔ 11 عدد موم بتیاں جل رہیاں نیں اور رافع دی برتھ ڈے دی تیاری ہو گئی اے۔ چھری وی رکھ لئی اسیں، پر کیک آئس کریم کیک اے کیونکہ ٹھنڈا وے اور بڑا ہی نازک جیہا ہویا کہ ایہنوں میں کوشش نہیں کیتی کہ ایہنوں ایہدے وچوں کڈھاں۔ ایہنوں اسیں فریج وچ تھوڑا جیہا کٹنگ کر کے اور فریج چ رکھ جاواں گے، واپس آ کے کھاواں گے کیونکہ کھانا کھان جانا اے، اس نوں ڈبے سمیت ہی رکھنا پینا وے۔ تے ہما چاچو نے فون تے آ کے مبارکباد کہی، اسیں اوہناں نوں وی لائن تے لے لیا کہ اوہناں نوں شامل کر لئیے۔ اوہناں دے سامنے ہی کیک کٹنگ ہوئے گی۔ ہما چاچو ڈرائیونگ کر رہے نیں تے نال نال وی رافع نوں مبارکباد دینا نہیں بھلے۔ تے ایہہ ساری فیملی اسیں اس طرح اکٹھے ہو گئے آں۔ Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Rafi. Happy birthday to you. Cake کٹ لیا اور اسیں ہن جا رہے آں کھانا کھان واسطے اپنے فیورٹ پلیس لاہور قلعہ۔ تے میں سوچ رہی ساں اوہ زمانے جدوں کنے کنے دور لوک ہوندے سن، کدی دیکھ نہیں سکدے سن، پر اج اسیں دوری دے باوجود وی ساری فیملی اکٹھے ہو گئے فون دے ذریعے۔ سارے فوناں تے اک اک بندے نوں ملا لیا اور رافع دی لائیو دکھا دتی اسیں۔ اس طرح اسیں جڑے رہے۔ فیملی دور ہون دے باوجود وی اک دوسرے دے نال اسیں وقت گزاریا۔